کجھ کوڑے آہندے نیں صحابہ بدل گیا اے۔ ایہہ کوڑے جیہے بندے نیں، کوڑے جیہے۔ کجھ اوہناں اکھیاں کھولیاں ہوندیاں نیں تے کجھ اوہناں دیاں اکھیاں نوٹیاں ہوندیاں نیں، ادھے جہاز ہوندے نیں۔ اوہ آہندے نیں صحابہ بدل گیا اے۔ میں آکھیا جناب، جس لے جاگے او اس لے پوری گل کریا، مڑ تہانوں قرآن سناواں گے۔ کیونکہ ستیاں مڑ کی تہانوں قرآن سنائیے، تساں پوری اکھ ہی نہیں کھولی۔ اکھ کھول دیو تے آیت دسدی۔ اللہ فرماندا اے، وما بدلوا تبدیلا، نبی دے یار بدلے، نبی دے یاراں جیہڑا نبی نال وعدہ کیتا، اس وعدے اتے پورے کھلوتے رہے۔ سمجھ آئی جے بچیو کہ کوئی نہیں؟ اور سن لو، تسی وی سنیاں ہو جیہڑے سارے جھنڈے لائی رکھدے ہو، تہاڈا وی کوئی نہیں پتہ لگدا۔ اوہناں سنیاں دا وی ایہہ حال ہوندا اے، آنڈے کدائیں، کوڑ کوڑ کدائیں۔ اونج اسی سنی آں تے جھنڈا اسی ادوں لایا اے۔ میں کہیا، توں کیسا سنی ایں؟ مینوں تے تیرے سنی ہون تے وی حیرت ہوندی اے کہ ہے آں سنی تے اونج اسی جھنڈا ادوں ادھارا لیا اے، اپنے کول کوئی نہیں۔ ساڈے کول تے مدینے دے تاجدار دا جھنڈا اے، اوہنوں چھڈ کے مڑ بھجے آں۔ اونج کجھ بندیاں نوں عادت ہوندی اے، اوہناں دے گھر مرغی وی پکی ہووے تے گوانڈھیاں لوں ساگ لے کے آندے نیں، بڑا لذیذ اے۔ او جھلیا، اپنے گھر کی مرغی دال برابر۔ میں کہیا، ساڈے کول تے جھنڈا ساری دنیا توں وڈا اے۔ ساڈے کول اوہ جھنڈا اے جیہدا حشر دے میدان وچ وی جھولا پیا جھولدا ہونا اے۔ جس حشر دے میدان وچ وی جھولنا اے، اوہ مدینے والیاں دا جھنڈا اے۔ بھجے ہن جی، اسی ادوں جھنڈا لیاندا اے جی۔ تے اصل بندے شندے جھنڈا کوئی نہیں لیندے۔ بندیاں نوں اینی ہوش ہی کوئی نہیں۔ جھنڈے لاندیاں نیں اوہ جیہڑیاں گھر ہوندیاں نیں۔ اوہ آہندیاں نیں، اسی منت مننی اے۔ اوہ جس لے مڑ منت من بہن، اوہ انج ہی ہوندی اے جیویں جی ایچ کیو وچوں منی گئی۔ اوہ راہ چ کوئی اوہنوں ڈکا نہیں لا سکدا جیہڑا جی ایچ کیو وچوں آرڈر نکلے۔ جی ایچ کیو آرڈر کرے تے اوہنوں وزیر اعظم وی نہیں روک سکدا شدہ، نہ اوہنوں صدر روک سکدا اے، کیونکہ جی ایچ کیو وچوں آرڈر ہوئے منت دے۔ تے جس لے اوہ آکھ چھڈن نا، بس اسی من لئی اے۔ اگاں مڑ بندیاں نوں وی مننی پے جاندی، بچہ لا لا مڑ من بیٹھے نیں۔ سمجھ آئی کوئی؟ اوہ اک بندہ پیا مینوں آہندا، شاہ جی، بندیاں نوں وی جانا چاہیدا درباراں تے یا بیبیاں نوں ہی؟ میں کہیا، جانا ہی بندیاں نوں چاہیدا۔ اوہنے جی، پیر تاں میرے وی ہن، پر اجے ہفتہ رہندا ہوندا اے عرس وچوں۔ میری بیوی پہلاں کپڑے دھو کے باہر رکھ چھڈدی اے، میں مڑ چپ کر رہنا، ہن ایہہ دھو بیٹھی اے۔ ایس جانا ہی جانا اے، میں ہی رہ جانا۔ او سمجھ آئی اے کوئی نہیں؟ اوئے اللہ والیا، بیویاں دیاں گلاں تے مننیاں چاہیدیاں نیں، اس گل وچ کوئی شک نہیں، لیکن کجھ اللہ تے اس دے رسول دی وی مننی ہے یا کوئی نہ؟ جی، بیوی دی وی منو جیہڑی جائز ہے، لیکن اگر بیوی the order قرآن اور سنت دے آرڈر نال متصادم ہو جائے تے مڑ بیوی نوں آکھو، بہہ جا، ہن اللہ دا قرآن پیا پڑھنا، تیری مننا یا میں رب دے قرآن دی مننا؟ ول اوتھے فیر عورت دی نہیں مننی چاہیدی، عورت دی اوتھے تائیں منو جتھے قرآن و سنت دے دائرے چ منی پوے، اگاں بالکل مننے دی ضرورت نہیں۔ اس واسطے جیہڑا سنی ہے، جے اوہ سمجھدا ہے نا بھئی ضروری لانا ہے، اوہنوں آکھو مہربانی کر نبی پاک سرکار دا لا، جیہڑا ساڈی پہچان ہے۔ توجہ ہے حضرات، عزیزانِ ذی وقار، آئیے غور فرمائیے، مسئلہ سماعت کیجیے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام سرکار دے غلام حضرت عثمان غنی، نبی پاک سرکار دے غلام فرماندے نیں، اینوں سواری وی دے دے، اینوں شہد دے دوویں گھڑے وی دے دے۔ غلام مڑ کھلوتا ہے۔ آپ فرماندے نیں، پھر کیوں کھلا ہے؟ اوہنے آکھیا، جی ایہدے کول سواری کوئی نہیں۔ فرمایا، سواری وی دے دے۔ جدوں سواری دا ناں لیا، غلام دوڑ پیا، فوراً سواری دے کے آہندا، نکل۔ حضرت عثمان فرماندے نیں، ایڈی جلدی کیوں کیتی آ؟ پہلاں تے توں ایڈی چھیتی نہیں کیتی، جدوں میں آکھیا اینوں سواری دے دے، مڑ کیوں چھیتی کیتی آ؟ اوہدی گل سنن والی ہے۔ اس عرض کیتی، سرکار، میں ویکھیا تہاڈی سخاوت دا دریا جوش اچ اے۔ اوہنے آکھیا، میں اٹھ نہیں ٹور سکدا، تساں مینوں وی نال ہی ٹور دینا اے۔ جے اس آکھیا نا، میرے کول اٹھ نہیں ٹردا، تے تساں آکھنا، توں وی جا۔ تے آپ فرماندے نیں، اگر ٹر جاندوں تے آزاد ہو جاندوں۔ اگر ٹر جاندوں تے ہن غلام آں، مڑ آزاد ہو جاندوں، موج نہیں بن جانی؟ ہائے ہائے، اللہ اکبر۔ اوہ کہندا، سوہنیا، بے شک آزاد ہو جاندا تے تہانوں غلام ہور بڑے مل جانے آہے، پر مینوں تہاڈے جیہا آقا کوئی نہ ملنا۔ ہائے ہائے، ملازمین نال کتنا اچھا سلوک آ حضرت عثمان ذوالنورین۔ ایہہ اوہ حضرت عثمان نیں جنہاں نوں اعلیٰ حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان فاضل بریلوی فرماندے نیں، نور کی سرکار سے پایا دشالہ نور کا، ہو مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا۔ توجہ ہے میرے بچو؟ میرے نبی پاک سرکار نے فرمایا، لوگو، مال دی ضرورت ہے۔ دین واسطے مال منگ لینا وی حضور دی سنت ہے، لیکن اوہدے نال اپنیاں کوٹھیاں نہ چھتے، دین تے ہی لائے مڑ۔ سمجھ آ گئی گل دی کہ نہ؟ سرکار نے فرمایا، مال دی ضرورت ہے۔ حضرت عمر فاروق فرماندے نیں، میں اپنے مال گھر دے نوں ادھو ادھ چا کیتا۔ ادھو ادھ وی کرنا اے، ایہہ ایڈا سوکھا نہیں ہوندا۔ 20واں حصہ ہے، 20واں حصہ عشر ہے تے دپدا کوئی نہیں۔ 40واں حصہ زکوٰۃ ہے تے ساتھوں کوئی نہیں دپدا۔ مڑ جنہاں ادھو ادھ چا کیتا ہے، بندے جرأت والے ہن یا نہیں؟ جی، ادھو ادھ چا کیتا ہے۔ حضور دی بارگاہ چ حاضر ہوئے نیں۔ حضور فرماندے نیں، عمر، گھر کی چھوڑیا ای؟ ادھا لیا کے جدوں سرکار دے مرشد دے قدماں ڈھیر کیتا نا، سرکار فرماندے نیں، گھر کی چھوڑیا ای؟ اللہ اکبر۔ فرماندے نیں، کیا پیش کروں تم کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا